بڑے پیکج لگاندے ہو، یونگ دے، وارد دے، جیز دے، یوفون دے، اے ٹیلی نار دے پیکج لگاندے ہو، اے بھی کدی پیکج لگا رہا کرو نوجوانوں، اللہ دی قسم اس پیکج نو لگاؤ، دین سکھو، اپنی زندگی کے اندر خیر لے کے آؤ، مسجداں نال تعلق قائم کرو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دی مسجد نبوی دا مقال 3 دن گزارے نے شمامہ نے گل مسجد نبوی دی آئی ہے تے میں دل دے خطوں مجبور ہوں، گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے، سونے تے درود پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، جدوں مسجد نبوی ویکھی سی لوں ٹھر گئے میرے سینے دے، سونے تے سلام پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، سونے تے سلام پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، جدوں مسجد نبوی ویکھی سی لوں ٹھر گئے میرے سینے دے، گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے، جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے، وہ جڑے اللہ دے گھر جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے، سو رب دی خاتم کھندے نے، سو رب دی خاتم کھندے نے، دلوں حسد بغض تے کینے دے، گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے، جدوں مسجد نبوی ویکھی سی لوں ٹھر گئے میرے سینے دے، سونے تے درود پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، میرے نبی دی شان نرالی ہے، وچ ذکر حدیثاں آیا ہے، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا، اللهم انهج لنا سبيلا يهدي إليك، وافتح بيننا وبينك بابا نفذ منه إليك، لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل
إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين أو كما قال الله تعالى في مقام آخر لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المتطهرين اداس کیوں پھرتے ہو مسجدیں بلاتی ہیں اداس کیوں پھرتے ہو مسجدیں بلاتی ہیں چلے آؤ مسلمانوں راغتیں بلاتی ہیں مال زر کے چکر میں رب کو بھول بیٹھے ہو مال زر کے چکر میں رب کو بھول بیٹھے ہو سر کو رکھ دو سجدے میں بخششیں بلاتی ہے سر کو رکھ دو سجدے میں بخششیں بلاتی ہے چلے آؤ مسلمانوں راغتیں بلاتی ہے نماز جو بھی پڑھتے گئے اللہ سے جو بھی ڈرتے گئے خوش ہو جاؤ اے مومنوں جنتیں بلاتی ہے اداس کیوں پھرتے ہو مسجدیں بلاتی ہے چلے آؤ مسلمانوں راغتیں بلاتی ہے ہر قسم دی حمد و ثنا
تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے زیوکار شامعین و شامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر خطبہ جمعہ سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین ساڑھے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے حضرات اس دنیا کائنات دے اندر تقریباً 4200 دے قریب مذاہب نے ہر مذہب دے منن والیاں دا عبادت دا طریقہ الگ عبادت گاواں الگ نے یہودی عبادت واسطے کنیسے دے اندر جاندے عیسائی عبادت واسطے گرجا گھر دے اندر جاندے سکھ عبادت واسطے گردوارے دے اندر جاندے ہندو عبادت واسطے مندر دے اندر جاندے مجوسی عبادت واسطے آتش کدے دے اندر جاندے اور مسلمان عبادت واسطے مسجد دے اندر آندے جڑا بندہ جتنی اپنی عبادت گاہ دے قریب ہے اتنا اپنے دین دے قریب جتنا اپنی عبادت گاہ تو بندہ دور ہے اتنا اپنے دین تو دور ہے آئیے آج دیکھئے ساڑی عبادت گاہ مسجد دنل کتنا کو تعلق ہے اگر ساڑا اور ساڑی اولاد مسجد نل تعلق مضبوط ہے سمجھو ساڑی دنیا آخرت کامیاب ہے ساڑی نسل ساڑا مستقبل محفوظ ہے اگر اسی مسجد نالو ٹوٹ چکے ہیں پھر سمجھو اسی اپنے دین تو دور جا چکے ہیں میں انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر انبیاء علیہ السلام دا مساجد نال تعلق اور بالخصوص خاتم الانبیاء سید الانبیاء امام کل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا مسجد نال تعلق حضرات دنیا تے بڑے بڑے جلیل القدر انبیاء علیہ السلام تشریف لے کے آئے اور نبیاں دیاں یادگاراں کوئی بنگلے کو کوٹھیاں کو محال نہیں بلکہ انبیاء علیہ السلام دیاں یادگاراں کی نے مساجد کی نے مساجد سیدنا حضرت سلیمان علیہ السلام نے مسجد اقصی نو تعمیر فرمایا سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ نو تعمیر فرمایا سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے نبوت دا اعلان کرن تو پہلا بیت اللہ دی تعمیر دے اندر حصہ لیا حتیٰ کہ سیرت نگارہ لکھے ہیں نبی پاک علیہ السلام خود پتھر اٹھا کے بیت اللہ دی تعمیر دے اندر حصہ لیندے پھر نبی پاک علیہ السلام نے مسجد قباء اور مسجد نبی تعمیر فرمائی اور امت واسطے ادھے اندر پیغام ہے کہ جڑا ایمان والا ہے مسلمان ہے جنہیں نبی پاک دا کلمہ پڑھے ہیں او دا مسجد نال تعلق مضبوط ہونا چاہیے میں انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر اسے حوالے
حوالے چند گزارشات کرانگا دعا کرنا اللہ تعالی شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے سب تو پہلا جڑے لوگ نے جڑے اللہ دے گھرانوں آباد کردے نے اللہ تعالی نے سورہ توبہ دے اندر اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین اللہ فرماندے نے میرے گھر مساجد نو اوہی تعمیر کر دینے اوہی آباد کر دینے جڑے میری ذات نے ایمان لے کر کے آئے جڑے آخرت نے یقین رکھ دینے نمازاں پڑھ دینے زکاة ادا کر دینے والا میں یخشا الا اللہ اللہ تو علاوہ کسی اور کو نہیں ڈر دے فرمایا فَأَسَا أُولَئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُغْتَدِينَ فرمایا اے کوئی لوگ نے ان قریب اسی انہوں غدایت دے سارٹیفکیٹ عطا کر دے مانگے اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر انہاں خوش نصیب لوگاں دا ذکر فرمایا جڑے اللہ دے گھر مساجد نو آباد کر دینے انہاں دیاں صفات بیان کیتیاں اللہ تے ایمان رکھن والے یوم آخرت تے یقین رکھن والے نمازاں دی پابندی کرن والے زکاتاں ادا کرن والے اللہ کو ڈرن والے خوش نصیب لوگ جنہاں دے اندر خوبیاں پائیاں جاندیاں نے اللہ دے گھر دی آبادی واسطے سوچ دینے اللہ دے گھر دی تعمیر واسطے سوچ دینے آئیے کرات اے اللہ نے اپنے قرآن پاک دے اندر انہاں خوش نصیب لوگاں دا ذکر فرمایا آئیے نبی پاک علیہ السلام دی ذات دے خوالے نال اور انبیاء علیہ السلام دی ذات دے خوالے نال چند گزارشات کراں میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تقبل منا انکا انت السمیع العلیم اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام سیدنا حضرت اسماعیل علیہ السلام اللہ دا کر بیت اللہ تعمیر کر رہنے نالے دیواراں چون دے جاندے نے نالے پتھر لگان دے جاندے نے نالے گارا وچان دے جاندے نے نالے کہندے جاندے نے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہ تو ساڑیاں ڈیوٹیاں لگائیاں تو ساڑیاں ذمہ داریاں لگائیاں میں ابراہیم تے میرا بیٹا اسماعیل تیرا گھر بیت اللہ تعمیر کر دے پیاں اللہ انہوں تعمیر کر دیتا ہے اور دعاواں نے مالکا ساڑیاں سنیکی نو اپنی بارگاہ دندر قبول کر لینا پتا چلے آؤ اللہ دے کار بڑھانا مسجد بڑھانا اے نبیوں دا طریقہ ہے انبیاء دا طریقہ ہے اللہ کو اقبل رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دی سیرت دی مثال لیجئے اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا اللہ فرماتے ہیں لَمَسْجِدٌ نُسِّسَ عَلَى التَّقْوَى مِنْ أَوَّلِ
اليوم احق ان تقوم فيه رجال يحبون ان يتطهروا والله يحب المتطهرين۔ رحمت کائنات علیہ السلام مکیوں کی ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے کر کے آئے۔ نبی پاک علیہ السلام نے کچھ دن دا قیام قبا بستی دے اندر کیتا ہے۔ رحمت کائنات علیہ السلام نے قبا بستی دے اندر کچھ دن رہ کے میرے پیغمبر نے اتنے مسجد دی بنیاد رکھی ہے۔ رحمت کائنات علیہ السلام نے مسجد قبا تعمیر فرمائی ہے۔ اللہ کو اکبر چاند دن دا قیام نبی پاک نے کیتا ہے۔ نبی پاک نے مسجد بڑھا دیتی ہے۔ کائنات دے لوگ دے تو پتہ چلتا ہے نبی پاک نو مسجد دے نال بڑا پیار سی۔ میرے پیغمبر دیاں مسجد دے نال بڑیاں محبتاں سن۔ پھر مسجد دو بڑھائیے جدے بارے نبوت والی زبان نے فرمایا، آپ فرما دینا بندہ اپنے گھروں وضو کر کے مسجد قباء دے اندر آ کے 2 رکعتاں پڑھ لیندے، اللہ تعالیٰ انہوں قبول شدہ عمرے دا ثواب عطا کر چھڑدا ہے۔ اللہ تانوں مدینے لے دے تے مسجد قباء دے اللہ نوافل نصیب فرمائے۔ چل یار قباء چلیے جا کے پہلی صف ملیے، چل یار قباء چلیے جا کے پہلی صف ملیے، 2 رکعتاں پڑھ آئیے او مسجد برکتاں والی مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، جتنے ٹر دریا لوگو کونین دا والی ہے، مدینے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو، مکے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو، تو ساں رج رج تک آئے دیدی کملی کالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، جتنے ٹر دریا لوگو کونین دا والی ہے۔ رحمت کائنات علیہ السلام نے پہلی اپنی یادگار مدینہ پاک دے قریب قباء بستی دے اندر جڑی رکھی ہو کی سی مسجد۔ اللہ میرے پیغمبر علیہ السلام نے کچھ دن دا قیام کیتا قباء بستی دے اندر۔ پھر رحمت کائنات علیہ السلام چلتے چلتے مدینہ منورہ تشریف لے کر کے آئے، تے نبی پاک نے پہلے اپنا گھر نہیں بنایا بلکہ نبی پاک دے کے غریب جے ماڑے جے صحابی سیدنا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر میرے پیغمبر نے قیام کیتا ہے۔ شب تو پہلا میرے پیغمبر نے مسجد نبوی دی بنیاد رکھی ہے۔ اللہ دی قسم سیرت نگاہ لکھ رہے نے میرے پیغمبر السلام اپنے ہاتھاں نال مسجد نبوی دی تعمیر کر رہے نے، بلکہ ایک بڑا خوبصورت واقعہ پیش آیا مسجد نبوی دی تعمیر دے دوران۔ بخاری پاک دی روایت ہے، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی کائنات دے لوگوں مسجد نبی دی تعمیر دے اندر شامل نے، میرے پیغمبر دے صحابہ بھی شامل نے۔ نبی پاک دے کہ صحابی جنہ دا نام حضرت عمار رضی اللہ عنہ این کر کے مسجد دی تعمیر کر دیاں، گارا لگا دیاں، اٹھا لگا دیاں، حضرت عمار دے جسم تے مٹی لگ گئی ہے۔ میرے پیغمبر السلام اپنے ہتھاں نال حضرت عمار دے جسم تو مٹی صاف کر دے پہنے تے نبی پاک دعاواں دیندے پہنے۔
صدقے جاواں نبی پاک نو مسجد دے نال پیار بھی بڑا ہے تے مسجد دی خدمت کرن والیاں نال بھی پیار ہے. اللہ اکبر. لائے نبی پاک دے امتیو مسجداں نال پیار کریا کرو, مسجد والیاں نال پیار کریا کرو. اللہ اکبر. آئیے غور کرنا, توجہ کرنا, اے نصیباں والے لوگ نے, مقدراں والے لوگ نے جنہاں نو اللہ تعالی نے ڈیوٹیاں دتیاں نے, ذمہ داریاں لگائیاں نے. ہن کیسا منظر ہوئے گا, مسجد نبی دی تعمیر ہو رہی ہوئے گی, اور مسجد عائشہ تعمیر کیتی جائے یا پاکستان دے اندر کوئی بھی مسجد تعمیر کیتی جائے, تعمیر کرن والے دے کیا کہنے. نبی پاک نے فرمایا من بنا للہ مسجدم بن اللہ لہ بیتن فی الجنہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے جڑا بندہ دنیا تے اللہ دا گھر بناندا ہے, اللہ جنت دے اندر اودیاں کوٹھیاں تے محل تعمیر کر چھڑ دے. ایک کوئی ضروری نہیں کہ بندہ ایک کنال دی مسجد بنائے, بندہ 10 مرلیاں دی مسجد بنائے, 5 مرلیاں دی مسجد بنائے. اللہ دی قسم حدیث پاک کے اندر ہم دے بندہ چڑی دے گھونسلے جڑی بھی مسجد بنا دے, یعنی مسجد کے اندر بندہ اتنا بھی حصہ ڈال دے, اللہ بدلے دے اندر جنت دے اندر محل بنا چھڑ دے. جتے اللہ دا گھر بندا ہوئے نا, اللہ توفیق دے 1000 روپے دی, اللہ توفیق دے 10 روپے دی, بڑھ چڑھ کے حصہ لیا کرو. جس جگہ تے بھی اللہ دے گھر دی تعمیر ہوئے, توجہ کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام مسجد نبی دی تعمیر کر رہے نے. تے میرے پیغمبر نے صلوات و سلام دا نبی پاک دے صحابہ دا مسجد دی تعمیر کرنا رب تعالیٰ نو ایڈا چنگا لگیا. اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا, فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لمسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ رجال یحبون ان یتطہروا واللہ يحب المتطہرین. اللہ تعالیٰ فرماندے نے او مسجد دی بنیاد تقوی دی بنیاد تے رکھی گئی. ادھے اندر رہن والے لوگ, ادھے اندر آن والے پاکیزہ لوگ, پاکیزگی نو پسند کرن والے, طہارت نو پسند کرن والے, تے رب بھی پاکیزہ لوگاں نو, طہارت رکھن والیاں نو, پاکیزہ رہن والیاں نو پسند کر دے. پتہ چلے آؤ مسجد دا مقام رب دی نظر دے اندر بھی بڑا ہے, رب دے رسول دی نظر دے اندر بھی بڑا ہے. آئیے کرا جڑا بندہ مسجد نال جڑ جاندے, کائنات دا رب نو اونچیاں کر دیندے, کائنات دا رب نو بلند کر دیندا ہے. ادھر ویکھیں اڈے اللہ دی قسم کسے بھی کامیاب بندے نو ویکھو گے بالخصوص جڑا دین دے نال منسلک ہے, او دی بنیاد او دا آغاز مسجد تو ہوئے گا. آئیے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دی مثال تواڈے سامنے رکھنا چاہنا وا. اللہ تعالی نے میرے پیغمبر دی زندگی دے 2 قیمتی سفر, ایک سفر ہجرت ہے, ایک سفر معراج. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سفر معراج دا آغاز ہون لگے. فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. فرمایا پاک کیوں ذات جن نے اپنے بندے نو سیر کرائی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک. نبی پاک دے سفر معراج دا آغاز ہویا تے کتھوں
کتوں مسجد تو جڑا آغاز جڑا سفر مسجد تو شروع کیتا دے او بندے نو عروج وال لے کے چلا جاندے میں بڑے بڑے قرائے کرام نو پوچھے آؤ میں بڑے بڑے شیوخ الحدیث نو پوچھے آؤ میں بڑے بڑے خطباء نو پوچھے آؤ بڑے بڑے ائمہ دین نو پوچھے آؤ میں کیا حضرت جی اللہ نے بڑیاں عزتاں دتیاں نے بڑیاں کامیابیاں دتیاں نے وجہ کی ہے تے مینوں جواب کوئی مل دے قدر جی ساڈے سفر دا آغاز مسجد تو آئے ساڈے سفر دا آغاز مسجد تو آئے میرے ویر اپنا تعلق مسجد نال قائم کر لیجئے اپنے آپ کو مسجد نال جوڑ لیجئے مینوں صحیح مسلم دی روایت یاد آ گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں کوئی قوم اللہ دے گھراں دے اندروں کسے گھر دے اندر اکٹھے ہو کے بیندے نے الذین یتلون کتاب اللہ و یتدارسون بینہم مسجد دے اندر بیٹھ کے اللہ دا قرآن پڑھ دے نے مسجد دے اندر بیٹھ کے ترجمے دی کلاس لگاندے نے مسجد دے اندر بیٹھ کے ناظرے دی کلاس لاندے نے مسجد دے اندر بیٹھ کے اے جناب حفظ دی کلاس لاندے نے اے بیٹھ کے دین سکھدے سکھاندے نے رب نو انہاں دا بیٹھنا ایڈا چنگا لگ دے کائنات دا رب انہاں تے 4 قسم دے انعام کر دے فیصلہ آبادی آؤ مسجد عائشہ دے اندر آن والے آؤ اج دکھاں دا ستائیں اج پریشانیاں دا گھریا کھویا ہے اج کرائے دے مکاناں تے رہ کے تنگ آ گئے اج بیماریاں دی وجہ کر کے پریشان ہو گئے دل بے قرار دل پریشان اگر قرار چاہیدا ہے اگر سکون چاہیدا ہے اللہ دے گھر دے اندر آ جا رب دے گھر نال تعلق جوڑ لے اللہ فرماتے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا الا بذکر اللہ کی تطمئن القلوب فرمایا او لوگ جنہیں ایمان لے کر کے آئے انہاں دے دلاں نوں اطمینان مل دے تے اللہ دے ذکر نال مل دے خبردار اللہ دے ذکر تو علاوہ دلاں نوں اطمینان نہیں مل سکدا اوتھے نبی پاک فرماندے نے جیڑی قوم اللہ دے گھراں دے اندر کسے گھر دے اندر اکٹھے ہو کے بیندے نے قرآن سکھدے سکھاندے نے حدیث پڑھدے پڑھاندے نے ترجمہ پڑھدے نے حفظ دی کلاس دے اندر بیٹھدے نے ترجمے دی کلاس دے اندر بیندے نے اللہ تعالیٰ انہاں خوش نصیب لوگاں تے 4 قسم دے انعام کر دے سونے آنڈے ذرا امام تادا کرے آجے نبی پاک فرماندے نے پہلا اللہ انعام دین دے نازلت علیہم السکینہ کائنات در آسمانات انہاں تے سکینت نازل کر دین دے اوے بے سکونو سینما دے سینمے دے اندر سکون نہیں جے ملنا کلبان دے اندر سکون نہیں جے ملنا تھیٹرام دے اندر سکون نہیں جے ملنا سکون ملنے تے اللہ دے گھر مسجد دے اندر آ کے ملنے دوسرا انعام نبی پاک نے صلوات و سلام فرماندے نے غاشیاتہم الرحمہ آسماناں تو اللہ دیاں رحمتاں آ کے نہ بندیاں نو مسجد دے اندر بیٹھیاں نو ڈھانپ لیندیاں نے تیسرا انعام وحفتہم الملائکہ اللہ دے نورانی فرشتے انہاں نو اپنے گھیرے دے اندر لے لیندے نے وذکرہم اللہ فی من عندہ نبی پاک فرماندے نے اس زمین تے میرے گھر دے اندر اللہ فرماندے نے بیٹھ کے ذکر کردے نے میں انہاں دا ذکر آسماناں تے اپنے فرشتیاں دے اندر کرنا وا جڑ جائیے مسجد نال جڑ جائیے ایتھوں ہی عروج ملدا ہے ایتھوں ہی کامیابیاں ملدیاں نے میرے پیغمبر دے سفر دا آغاز سفر معراج دا آغاز اللہ اکبر اللہ کتھوں ہویا ہے کائنات دے لوگ مسجد حرام تو اللہ اکبر اللہ مسجد حرام تو مسجد اقصی تک اور نبی پاک نے صلوات و سلام فرماندے نے نبی پاک فرماندے نے جبریل نے مینوں نال لے آئے ایک سواری جنوں
دوڑا کے آ جاندے تا حد نگاہ دی رفتار جتوں تک نظراں جاندیاں نے اتوں تک ایک قدم جاندے نبی پاک فرماندے نے اسی مسجد اقصی دے اندر پہنچے ہاں جتھے باقی نبیاں دیاں سواریاں بنیاں سن میری سواری بھی اتھے بن دیتی گئی ہے کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا انتظار ہو رہی ہے مسجد اقصی دے اندر دعا کر اللہ مسجد اقصی نو آزادی عطا فرمائے اللہ اسرائیل دے یہودیاں نو تباہ و برباد فرمائے اللہ انہاں یہودیاں دے حواریاں تے انہاں دے مددگاراں نو برباد فرمائے اللہ فلسطین دے مسلماناں نو آزادیاں عطا فرمائے اللہ مسجد اقصی نو آزادی عطا فرمائے نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد اقصی دے اندر پہنچے نے اج نبی انتظار وچ کھڑے نے نبی انتظار کردے پے نے اج کون ہے جنوں امام الانبیاء دا اعزاز ملے گا جدوں امامت دیاں واریاں آئیاں جبریل نے میرے پیغمبر نو مصلی امامت تے کھڑا کر دیتا نبی پاک نے انبیاء نو 2 رکعت نماز پڑھائی ہے میرے پیغمبر نو امام الانبیاء دا اعزاز ملیا تے کتھے ملیا کتھے مسجد دے اندر اللہ اکبر اللہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے نبیوں میں مقام ایسا امام الانبیاء ٹھہرے امت سے پیار ایسا کہ شافع روزے جزا ٹھہرے نبیوں میں مقام ایسا امام الانبیاء ٹھہرے حسینوں نازنینوں کے کل صادقی امینوں کے حسینوں نازنینوں کے کل صادقی امینوں کے خدا کی کل خدائی میں وہ سب کے پیشوا ٹھہرے نبیوں میں مقام ایسا امام الانبیاء ٹھہرے سچی میٹھی ہے بات کی ہے سارا قرآن نعت ان کی سچی میٹھی ہے بات ان کی ہے سارا قرآن نعت ان کی درود پر سلام پر محبت کی ادا ٹھہرے نبیوں میں مقام ایسا امام الانبیاء ٹھہرے صدیق عمر دی گل صدیق عمر دی گل ہون لگی ہے محبت نال سنیا جے رحمت میں لپیٹے گئے جو روزہ پاک میں لیٹے گئے رحمت میں لپیٹے گئے جو روزہ پاک میں لیٹے گئے رحمت کے وہ چھرمٹ میں عزیزی با وفا ٹھہرے رحمت کے وہ چھرمٹ میں عزیزی با
وفا ٹھہرے نبیوں میں مقام ایسا امام الانبیاء ٹھہرے قال اللہ تعالی سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا قولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر صدقے جاواں نبی پاک علیہ السلام نو اللہ دی قسم عزت عظمت دیاں بلندیاں تے عروج ملیا آغاز مسجد تو ہویا اور اللہ دی قسم صحیح بخاری اور مسلم پاک دے اندر حدیث پاک موجود ہے رحمت کائنات علیہ السلام جدوں سفر تو واپس آندے نبی پاک علیہ السلام اپنے گھر نہیں سی جایا کر دے بلکہ مسجد نبوی دے اندر جایا کر دے سے اللہ اکبر اتنا پیار نبی پاک نو حالا بندہ سفر تو واپس آئے بیوی بچیاں تو اداس ہویا ہوندے لیکن صدقے جاواں نبی پاک علیہ السلام سفر تو واپس آندے مسجد کے اندر آندے لو اس جمن کے اندر حدیث سنے آندے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت جابر رضی اللہ عنہ کو بیان کر دینے ایک سفر تو واپس آ رہے ہیں میرا اونٹ تھک جاندہ ہے نبی پاک علیہ السلام میرے قریب آئے آپ فرماتے ہیں جابر کی گل ہے تو پیچھے پیچھے رہنے میرے پیغمبر علیہ السلام دے صحابی عرضاں کر دینے محبوب جی میرا اونٹ تھک گیا ہے کمزور ہے ماڑے نبی پاک فرماتے ہیں جابر لے آ چھڑی مینوں پکڑاؤ نبی پاک علیہ السلام دے صحابی کہندے نے نبی پاک نے چھڑی پکڑی ہے اونٹ نو لگائی ہے جڑا اونٹ چل نہیں سی سکدا اونٹ برک رفتار بن جاندا ہے کیوں میرے پیغمبر دی رحمت والے ہاتھ دے اندر چھڑی آ گئی ہے وما ارسلناک الا رحمت للعالمین میرے پیغمبر دا جسم با برکت فرماندے نے انج کر کے میرا اونٹ اس قدر تیز ہو گیا بار بار نبی پاک علیہ السلام دی سواری نو کراش کرن دی کوشش کر دے انج گلاں کر دیاں چل دیاں نبی پاک علیہ السلام فرماندے نے جابر شادی کر لیے جی سونیا شادی کر لی فرمایا کواری لڑکی نال کیتی ہے یا وڈیری عمر دی عورت نال سونیا زیادہ عمر دی عورت کا دے واسطے میرے پیغمبر نو عرضاں کر دینے محبوب جی میرے گھر دے اندر میریاں چھوٹیاں بہناں اگر انہاں دی عمر دی بیوی لے کے آندا تے میریاں بہناں دی تربیت کنے کرنی سی نبی پاک فرماندے نے جابر بڑا اچھا کام کیتا ہی بڑا سونا کام کیتا ہی میرے پیغمبر السلام نے حضرت جابر دے حالات دا گھر دا جائزہ لیا تے انج گلاں کردیاں نبی پاک علیہ السلام فرماندے نے جابر اے جڑا اونٹ تیرا جڑا تھک گیا سی ویچنا ہی ہر محبوب جی اون جی تسی لے لو میں پلا تانوں مل دیواں گا فرمایا نا جابر قیمت طے کر لے نبی پاک علیہ السلام دے نال حضرت جابر نے قیمت طے کر لی عرضاں کر لگے محبوب جی یہ اونٹ میں تانوں مدینہ منورہ جا کر کے دواں گا چل دیاں نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے نبی پاک علیہ السلام نالوں پہلے مدینہ پاک چلا گیا میرے پیغمبر علیہ السلام مدینہ داخل ہوئے تے رحمت کائنات سب تو پہلا مسجد نبوی دے اندر گئے نے اللہ اکبر نبی پاک علیہ السلام نے 2 رکعت نماز ادا کی تھی میرے پیغمبر فرماندے نے کتے گیا جابر جی سونیا میں حاضر ہوں آپ فرماندے نے بلال جابر نوے دے اونٹ دی قیمت لے آ کے دے حضرت بلال رضی اللہ عنہ اونٹ دی قیمت لے کے آئے نے حضرت جابر نے اونٹ بلال نو دے دیتے قیمت لے کے گھر نو ٹر پے نے اللہ اکبر نبی پاک علیہ السلام فرماندے نے جابر گل سن حضرت جابر کہندے نے تو نبی پاک نے آواز لگائی نا میں سمجھیا نبی پاک سودا واپس کرنا
چاہتے نے اونٹ واپس کرنا چاہتے نے میں بالکل بھی پسند نہیں سا کردا کہ اونٹ واپس لواں نبی پاک فرماتے نے جابر اونٹ بھی لے جا تے اونٹ دے پیسے بھی لے جاؤ اللہ اکبر اللہ اس پوری حدیث سنام دا مقصد دے میرے پیغمبر سفر تو واپس آندے تے کتھے آندے کتھے آندے مسجد دے اندر میرے ویر اپنا تعلق قائم کیجئے مسجد دے نال اپنا تعلق جوڑیے مسجد دے نال تے مسجد دا ماحول کندا ہونا چاہیے مسجد دے انتظام انسرام کیویں دے ہونی چاہیے مسجد دا خطیب کیویں دا ہونا چاہیے امام کیویں دا ہونا چاہیے انتظامیہ کیویں دی ہونی چاہیے لو اے بھی مثال نبی پاک دی سیرت تو لینے آؤ میرے پیغمبر علیہ السلام نے کچھ صحابہ دیاں ڈیوٹیاں لگائیاں نے والی نجد سمامہ بن اسوال نو گرفتار کر کے لے آئے نے اج مسجد نبوی دے ستون نال بن دیتا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام تشریف لے کر کے آئے آپ فرماتے ہیں سمامہ کی خیال ہے میں تیرے نال کی سلوک کراں گا اللہ اکبر اللہ سمامہ کہندے چھڑ دیو گے تے شام دا بدلہ احسان ہے اگر قتل کر دیو گے تے جیوندے بیٹھے نے بدلہ لے لین گے نبی پاک علیہ السلام دے نال سمامہ بن اسوال نے تلخ لہجے نال پیش آئے نے لیکن میرے پیغمبر دی مسجد دا ماحول مسجد نبوی دا ماحول اللہ اکبر اللہ کرے ساڈیاں مسجداں دا ماحول وی انج دا بن دے ایتھے کوئی نواں بندہ آ جائے نا مسجد دے اندر اسی انج وینے ہاں کہ پتہ نہیں کون آ گیا کوئی نویں مخلوق آ گئی ہے صدقے جاواں نبی پاک علیہ السلام نے امتیاں نو مسجداں آباد کرم دا طریقہ دس دیتا ہے امام دا رویہ کیسا ہونا چاہیے خطیب دا رویہ کیسا ہونا چاہیے انتظامیہ دا رویہ کیسا ہونا چاہیے اے میرے پیغمبر نے تے محبتاں تقسیم کیتیاں نے میرے پیغمبر نے تے پیار ہی پیار تقسیم کیتا ہے کافر ہے میرے پیغمبر دا دشمن لیکن مسجد نبوی دے اندر نبی پاک دے یاراں بن دیتا ہے اور نبی پاک نال تلخ لہجے نال پیش آ رہے ہیں تے آپ فرماتے ہیں میرے صحابہ تسی ہن انج کرنا ہے سمامہ واسطے کھانا بھی نہیں لے آنا یہ واسطے پین واسطے بھی کچھ نہیں لے کے آنا سونیو اینو بھکھیاں مارنا ہے فرمایا نا سمامہ دا کھانا کون آئے گا تے محمد پاک دے گھروں آئے گا صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام فرماندے نے اے میرے صحابہ سمامہ دا کھانا میرے گھروں آئے گا نبی پاک نے السلام دے گھر دے اندروں حضرت سمامہ بن اسوال جناب انہاں دا کھانا 3 دن تک آندا رہیا آپ پوچھ دے رہے سمامہ تلخی نال پیش آندا رہیا اللہ اکبر آخر تیسرے دن نبی پاک نے السلام فرماندے نے میرے صحابہ سمامہ دیاں رسیاں کھول دیو محبوب جی کس قدر تلخ لہجے نال پیش آ رہے ہیں کہ تسی انہوں رہائیاں دے رہ جے میں کیا نبی پاک فرماندے نے شمامہ دیاں رسیاں کھول دیو شمامہ دیاں رسیاں کھول دیتیاں 3 دن مسجد نبوی دے اندر گزارے نے کنے دن 3 دن گزارے نے میں کہنا سمامہ نے مسجد نبوی دا ماحول ویکھیا مسجد نبوی دا امام ویکھیا مسجد نبوی دے مقتدی ویکھے مسجد نبوی دے خطیب نو ویکھیا اللہ اکبر اللہ صدقے جاواں نبی پاک نے السلام دے یاراں نو ویکھیا مسجد نبوی تے مسجد نبوی دا ماحول میں پہلے آیت پڑھ چکے ہاں لا مسجد اسست علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ رجال یحبون ان یتطہروا واللہ یحب المتطہرین فرمائے اس مسجد اندر آن والے بھی سوچ بھی پکیزہ رکھ دینے جویں جسم نفیس نے جویں جسم پکیزہ نے ایویں سوچ بھی جویں سونے سونے کپڑے پا کے مسیطیں آن دے ہو نا ایویں سوچ بھی سونی سونی لے کے آیا کرو
اللہ دی قسم کردار ایسا ہوئے کہ بندے دے عمل نال نظر آئے، کپڑیاں نال پاویں بندہ جڑے مرضی سونے کپڑے پا کے بیٹھا ہوئے، کردار چنگا نہیں تے کچھ بھی اللہ اکبر اللہ، صحابہ دے جسم بھی صاف تے دماغ بھی پکیزہ، اللہ اکبر اللہ۔ میں نے تے حدیث یاد آئی، مسجد کے اندر آن واسطے بندے دی سوچ کیویں دی ہونی چاہیے؟ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی سیدنا حضرت ابو امامہ رضی اللہ عنہ کو بیان کر دے، نبی پاک نے فرمایا جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر مسجد دے اندر اس ارادے دے نال آندا ہے، اس نیت دے نال آندا ہے کہ میں اللہ دے گھر جا رہا ہوں، کو خیر دی بات سیکھنی ہے، کو خیر دی بات سکھانی ہے، کو دین دی بات سیکھنی ہے، کو دین دی بات سکھانی ہے۔ نبی پاک فرماندے نے اللہ تعالی نے بندہ ایڈا چنگا لگ دے، کائنات دا رب نو پورے حج دا ثواب عطا کر چھڑدا ہے۔ نیت صاف، نیت کئی بندے تے مسیتی آندے نے نا اس واسطے کہ اج ویکھنا ہے مولوی ہوراں غلطی کیڑی کیتی، کئی بندے اس ارادے نال آندے نے اج مسجد دے صدر نال لڑ کے آنے، مسجد دے خزانچی نال لڑ کے آنے۔ میرے بھائی کروں ارادہ لے کے نکلیا کرو، جمعہ پڑھن واسطے جا رہے ہیں، کو خیر سکھ کے آنی، کو حدیث سکھ کے آنی ہے، کو قرآن پاک دی آیت یاد کر کے آنی ہے۔ جے مینوں کو حدیث یا آندی ہے تو میں کسے دوست نو یار نو سنا کے آنی ہے۔ اللہ دی قسم جدو بندہ ایڈی سونی سوچ لے کے مسجد دے اندر آندا ہے، پھر اللہ تعالیٰ پورے حج دا ثواب عطا کر چھڑدا ہے۔ ہن حج ویسے بڑا مہنگا ہویا ہے، 15-20 لاکھ روپیے دا، جدے کولے 20 لاکھ روپیہ کوئی نہیں، 15 لاکھ روپیہ کوئی نہیں۔ اللہ نے غریباں واسطے سستا پیکج رکھے ہیں۔ او مسلمانوں کدی یہ بھی پیکج لگا لیا کرو، بڑے بڑے پیکج لگاندے ہو، یونگ دے، وارد دے، جیز دے، یوفون دے، اے ٹیلی نار دے پیکج لگاندے ہو، اے بھی کدی پیکج لگا لیا کرو۔ نوجوانوں اللہ دی قسم اس پیکج نو لگاؤ، دین سکھو، اپنی زندگی کے اندر خیر لے کے آؤ، مسجداں نال تعلق قائم کرو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دی مسجد نبوی دا مقال 3 دن گزارے نے، شمامہ نے گل مسجد نبوی دی آئی ہے تے میں دل دے خطوں مجبور ہوں، گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے، سونے تے درود پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، جدوں مسجد نبوی ویکھی سی لوں ٹھر کے میرے سینے دے، سونے تے سلام پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، سونے تے سلام پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، جدوں مسجد نبوی ویکھی سی لوں ٹھر کے میرے سینے دے، گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے، جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے، وہ جڑے اللہ دے گھر جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے، سو رب دی خاتم گھندے نے، سو رب دی خاتم گھندے نے، دلوں حسد بغض تے کینے دے، گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے، جدوں مسجد نبوی ویکھی سی لوں ٹھر کے میرے سینے دے، سونے تے درود پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، میرے نبی دی شان نرالی ہے، وچ ذکر حدیثاں آیا ہے، میرے نبی دی شان نرالی ہے، وچ ذکر حدیثاں آیا ہے، کستوری نالوں آلہ ہے، کستوری نالوں آلہ ہے، ایک
قطرے میرے نبی دے پسینے دے سونے تے درود پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے جدوں مسجد نبوی ویکھی سی جدوں مسجد نبوی ویکھی سی لوں ٹھر گئے میرے سینے دے گلیاں اندر ٹر ٹر گئے اساں کیتے نظارے مدینے دے نبی پاک نے صلوات و سلام دی مسجد نبوی دا مغال 3 دن گزارے نے سمامہ بن اسال نے نبی پاک نے رہائیاں دے دتیاں نے سمامہ مسجد نبوی چوں نکلے نے جامعہ محمدیہ بھی چوں نکلے نے سامنے کھجوراں دا باغ ہے اوتھے کچھ دیر رکے نے کہن لگے سمامہ کیسی گل ہے تو دے یاراں دے اندر بیٹھ کے او دے گھر دے اندر بیٹھ کے اونوں قتل دیاں دھمکیاں لاندا رہے او تے نال محبتاں کردا رہے اس بات دی دلیل ہے کہ محمد اللہ دا سچا رسول ہے صلی اللہ علیہ وسلم واپس آئے نے نبی پاک نے صلوات و سلام نے ویکھیا شمامہ واپس آ گئے اساں تے تینوں آزاد کر دیتے کہندے نے محبوب جی رسیاں کھول دتیاں دل نوں محبتاں دے تاڑے لگا لے رسیاں کھول دتیاں دل نوں محبتاں دے تاڑے لگا لین ہن سونیو جا سکدا اندہ ماحول ہونا چاہیے مسجد دا جڑا آئے مڑ جائے نا پھر مسجد دا ہو کے رہ جائے امام خطیب دا ہو کے رہ جائے آج جتھے ساڑی عوام الناس دے اندر ایک کمزوری ہے مسجد دے اندر نہیں آندے وہ تے ساڑی بھی کمزوری ہے اسی تو انہوں محبت نال مسجد تے ویلکم کر سکے اسی تو انہوں محبت نال مسجد دے اندر جگہ نہیں دے سکے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول اللہ دی قسم کافر بھی آندا سی تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایسی محبت کر دے سن پھر میرے پیغمبر دا ہو کے رہ جاندا سی اس ماما جدوں آیا سی نبی پاک دا دشمن سی اللہ اکبر اللہ ہن 3 دن مسجد نبوی دے اندر گزارے نے میرے محبوب تو قربان ہونے واسطے تیار ہو گئے نبی پاک نے کلمہ پڑھایا مسلمان ہو گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے شمامہ کی ارادہ ہے سونے ہو اجازت ہوئے تے گھروں تے ارادہ لے کے نکلے اسی عمرے تے جانا ہے کتے جانا ہے کتے اللہ میں نو تو انہوں لے جائے ماشاءاللہ حاجی صاحب جا رہے ہیں حاجی عطا الرحمن پنجابی صاحب اللہ انہوں صحت عطا فرمائے خیر نہ لے جائے تے خیر نہ لے آئے تسی جنہیں آگے بیٹھے ہو اللہ سانو سارے انہوں بار بار مسجد نبی پاک دے شہر مدینے مکہ المکرمہ بیت اللہ دی اللہ حاضریاں نصیب فرمائے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے اپنی مسجد دا ماحول امت دے سامنے پیش کر دیتا اینڈ دا ماحول ہونا چاہیے مسجداں دا رحمت کائنات نے صلوات و سلام دا تعلق مسجد نال کلا نبی پاک نے اپنا تعلق نہیں بنایا بلکہ اپنے صحابہ دا تعلق بھی مسجد نال جوڑیا اپنی امت نو ہی پیغام دیتا نبی پاک نے صلوات و سلام نے فرمایا سنن نسائی ابو داؤد دیگر حدیث دیاں کتاباں دے اندر بات موجود میرے پیغمبر فرمان دیڑا بندہ جمعے والے دن غسل کرے اور کروائے یعنی شادی شدہ بندہ نبی پاک نے صلوات و سلام فرمان دینے جلدی مسجد اندر آ جائے نبی پاک فرمان دینے مسجد اندر آ کے پیدل چل کے آئے آپ فرمان دینے آ کے کوئی لغو حرکت نہ کرے امام دے قریب ہو کے بیٹھے رب تعالیٰ نوے بندہ ایڈا چنگا لگ دے اللہ ہر قدم دے بدلے انہوں 1 سال دے رو دے تے 1 سال دے قیام دا ثواب عطا کر چھڑ دے آیا کرو مسجد نال تعلق بنایا کرو جوڑ لو تعلق بنا مسجد نال نبی پاک نے فرمایا اللہ دے نزدیک سب تو محبوب جگہ اللہ دے گھر مساجد نے رب نو سب تو زیادہ پیارے جڑے لگ دے نے زمین تے مسجداں نے آئیے گرات میں 2-3 باتاں بیان کرا وقت ہو گیا بات ختم کریے نبی پاک نے صلوات و سلام دے صحابی بیان کر دینے امام بخاری رحمت اللہ علیہ نے اس حدیث نو
4 جگہ تے بخاری شریف دے اندر نقل کیتا رحمت دے کائنات نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ 7 قسم دے بندیاں نو اپنے عرش دا سایہ نصیب کرے گا انہاں دے اندر ایک ایسا خوش نصیب ہے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ جس بندے دا دل اللہ دے گھر مسجد نال جڑ جاندا ہے جس بندے دا تعلق اللہ دے گھر مسجد نال جڑ جاندے یعنی فجر پڑھیے تے زور دی تانگ لگی ہے زور پڑھیے تے عصر دی تانگ لگی ہے عصر پڑھیے تے مغرب دی تانگ لگی ہے مغرب پڑھیے تے عشاء دی تانگ لگی ہے عشاء پڑھیے تے جناب فجر دی تانگ لگی ہے ادا دل مسجد نال اٹکیا تے لٹکیا رہندا ہے نبی پاک فرماندے نے رب نو ایڈا چنگا لگدا ہے کل قیامت والے دن جس دن کوئی سایہ نہیں گھونا مسجد نال تعلق رکھن والا بندہ اللہ بڑے عرش دا سایہ نصیب کر دے گا آئیے جڑ جائیے اللہ دے گھر مسجداں دے نال جڑ جائیے نبی پاک علیہ السلام دی ایک صحابی آیا صحابی نا مسجد دی صفائی کریا کر دے سن مسجد دے اندر ہی رہندے سن رات نو کسی وقت فوت ہو گیا صحابہ جنازہ پڑھا کے نو دفنا دیتا نبی پاک نو کچھ دنوں تو صحابیہ یا صحابی نظر نہ آئے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ او میری صحابیہ نظر نہیں آندی جڑی مسجد دی صفائی کریا کر دی سی عرضاں کر دے نے محبوب جی تے فوت ہو گئی ہے او دا جنازہ پڑھا کے اسی دفن کر دیتا ہے میرے پیغمبر فرماندے نے مینوں اطلاع کیوں نہیں دتی رحمت کائنات علیہ السلام دے صحابہ کہندے نے محبوب جی اساں سمجھیا تہاڈی نیند نہ خراب ہو جائے سانو تکلیف دینا نہیں چاہیے اس واسطے اسی جنازہ پڑھ کے انہوں دفنا دیتا ہے میرے پیغمبر فرماندے نے دلونی علی قبر گاؤ انہوں دی قبر تے لے جاؤ میرے پیغمبر دے صحابہ نال گئے نے نبی پاک نے قبر تے جا کے اسے آبی آدھی نماز جنازہ پڑھائی ہے یہ مسجد نال تعلق رکھن والا بندہ رب نو بڑا چنگا لگ دے حضرات آخری مثالاں جے پوری تقریر دا نچوڑے 5-7 منٹ دے اندر نبی پاک دی زندگی دے آخری ایام ہفتہ یا اتوار دا دن نبی پاک سوار والے دن اس دنیا تو ریلت فرما گئے میرے پیغمبر دے جسم دے اندر اتنی کمزوری آپ دے کونوں چلیا نہیں جاندا ماں دی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے بخاری پاک دی روایت ہے میرے پیغمبر نے 2 صحابہ دے کندھیاں تے ہاتھ رکھے ہوئے نے تے اج نبی پاک مسجد نبی والا آ رہے نے میرے پیغمبر دے پیراں دے نشان مسجد نبی دے سین دے اندر بندے آ رہے نے لکیراں بندیاں آ رہی نے جام دیواری بھی نبی پاک نے امت نو سمجھا دیتا ہے میرے امتیوں مسجد نال پیار رکھیا جے تے اللہ دی قسم جس دن میرے پیغمبر فوت ہوئے حضرت انس رضی اللہ تعالی کو بیان کر دینے نبی پاک علیہ السلام نے آخری مرتبہ مسجد نبی دے اندر جھانکے آؤ اینج کر کے پردہ حجرے عائشہ تو سیڑ تے کیتا میرے پیغمبر نے مسجد نبی دے اندر ویکھے آؤ نبی پاک علیہ السلام دے چہرے تے مسکراہٹ آ گیا نبی پاک دی محنت دا ثمر سامنے نظر آ رہے ہیں میرے پیغمبر خوش ہو گئے آپ دے چہرے تے مسکراہٹ آئی ہے حضرت انس فرماندے نے نبی پاک مسکرائے نے ایڈے سونے لگ دے پیسن جویں اے ریل تے رب دا قرآن پیا ہوندا ہے قریب سی صحابہ اپنی نماز توڑ دیندے نبی پاک دی زیارت واسطے رات اتنا تعلق میرے پیغمبر دا مسجد نال آئیے اپنا تعلق مسجد نال قائم کیجئے سعید ابن مسیب رحمہ اللہ تعالی بہت بڑے تابعی گزرے نے کائنات دے لوگوں انہاں دے بارے آندے فرمایا کر دے سن 30 سال ہو گئے نے مینوں جدوں وی اذان ہوئی ہے تے میں مسجد دے اندر ہننا وا 30 سال ہو گئے نے جدوں وی اذان ہوئی ہے میں مسجد دے اندر ہننا وا ایک دن نہیں 2 دن نہیں ایک مہینہ نہیں ایک سال نہیں فرماندے نے 30 سال گزر گئے نے جدوں وی اذان ہوئی ہے تے میں مسجد دے اندر ہننا وا اتنا پیار سی مسجد دے نال اتنی محبت سی مسجد دے نال میں اللہ دی
10ویں آڈی طبقات الکبریٰ دے اندر پڑھ رہا سا حضرت ابن امام ابن مبارک رحمت اللہ کی تعالی فرماتے نے حضرت عطا بن صاحب رحمہ اللہ تعالی دے حوالے نال فرماتے نے عطا بن صاحب فرماتے نے میں چلدا چلدا ابو عبد الرحمن السلمی او دی زیارت واسطے گیا انہاں دا اصل نام عبداللہ بن حبیب رحمہ اللہ تعالی فرماتے نے زندگی دے آخری لمحات نے زندگی دی آخری گھڑیاں نے مسجد دے اندر نماز دا وقت قریب ہے جماعت ہون والی ہے انتظار دے اندر لوگ بیٹھے نے تے جناب عبداللہ بن حبیب یہ بھی جناب اے مسجد دے اندر نماز دے انتظار دے اندر بیٹھے نے اسی کیا در جی جاؤ بستر تے جا کے لیٹ جو تنو آرام ملے گا سکون ملے گا فرماندے نے نانا یار من بھی پاک نہیں صلی السلام دی حدیث سنیے آپ نے فرمایا جڑا بندہ جائے نماز تے یعنی نماز والی جگہ تے مسجد دے اندر نماز دے انتظار دے اندر بیٹھا ہوندے انجی نبی پاک نے فرمایا جو نماز دے اندر بیٹھا ہوندے وہ دے واسطے فرشتے دعا کر دینے اللہم اغفر لہو وارحمہو اللہم اغفر لہو اللہم ارحمہو اللہ اے دے تینو معاف کر دے اے دے تیرہم فرما دے فرمان دینے فَأُرِيدُ أَنْ أَمُوتُ أَنَا فی مسجدی انا فی مسجدی فرمان دینے میرا دل کر دے میں نو موت آئے تے میں اپنی مسجد دے اندر ہوا میں نو موت آئے تے میں مسجد دے اندر ہوا یار تو آج نماز پڑھن واسطے بھی نہیں آمدا آج تیرے کول 5 وقت نماز دا بھی ٹائم کوئی نہیں مسجد دے اندر آن واسطے او عظیم لوگ جنہ زندگی دی آخری لمحات بھی مسجد دے نام لا دیتے نے فرمان دینے میں امید کرنا میرا ارادہ وے میرا دل کرتا ہے میں نو موت آئے تے میری مسجد دے اندر آئے انج کہہ لو اللہ والے کہہ رہے نے تیری رحمت نال میں جھولی بھر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں تیری رحمت نال میں جھولی بھر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں تیرے حکم نال میری وفا کھوویں کدی نہ کوئی میری نماز قضا کھوویں تیرے حکم نال میری وفا کھوویں کدی نہ کوئی میری نماز قضا کھوویں دل کردا اے مڑ مڑ تیرے گھر آواں اللہ دل کردا اے مڑ مڑ تیرے گھر آواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں اللہ دا قرآن کی اعلان کرنے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انما یعمر مساجد اللہ من آمن باللہ انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين
اللہ تعالی نے اس آیا مبارکہ دے اندر اپنے انہاں پیارے لوگاں دا تذکرہ فرمائے جنہاں دے تعلق مساجد دے نال آئیے میرے بھائی مسجد نال جڑ جائیے اپنی اولاد نو مسجد نال جوڑیے لیکن افسوس ہے اسی مسلمان ہو کے نبی پاک دے امتی ہو کے اسی اپنی اولاد نو اور اپنے آپ نو مسجد نال نہیں جوڑیا ایک وجہ اسی دین تو دور چلے گیا جنی دیر تک اپنی عبادت گاہ نال نہیں جڑاں گے اتنی دیر تک اپنے دین دے قریب نہیں آ سکتے اگر دین دے قریب رہنا چاہتے ہو پھر مساجد نال جڑ جائیے 5 وقت نماز دی پابندی کیجئے جمعے واسطے وقت سر تشریف لے کے آئیے اللہ تعالیٰ سانو ساریاں نو مسجداں نال پیار کرن دی توفیق عطا فرمائے ساڈا تے آل ندا بن گیا ہے مسجد اندر کھڑے ہونے ہاں تعلق ساڈا مسجد نال اتنا کہ نماز مسجد اندر پڑھ رہے ہونے ہاں تے حساب دکان دا کر دے پہ ہونے ہاں نہ میرے ویر نبی پاک نے فرمایا آپ دی سنت آپ دا طریقہ جدو بندہ نماز پڑھدا ہوئے تے بندے دا دھیان کتھے ہونا چاہیے سجدے والی جگہ کتھے ہونا چاہیے کتھے ایتھے کئی بندیاں نو میں ویکھیا نماز پڑھدیاں ساری مسجد دے پکھے گن لیندے نماز پڑھدیاں لائٹاں گن لیندے میرے بھائی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت نو اپنائیے اپنا تعلق مسجد نال جوڑیے اللہ رب العالمین جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین بیماراں واسطے خصوصی دعا کرنی اللہ تعالیٰ بیماراں نو شفا عطا فرمائے فوت شدگان دی اللہ رب العالمین مغفرت فرمائے میرا حال پچھلی باری سنا نہیں سی گیا مینوں لینا پیرو اینا شہران دے وچ دل لگ دے محمد دے پیران دے وچ مینوں لینا پیرو اینا شہران دے وچ دل لگ دے محمد دے پیران دے وچ من من دائے روزے دے پاسی گوا اس جنت کو کدی نہ اداس ہوا من من دائے روزے دے پاس ہوا اس جنت تو کدی نہ اداس ہوا لکھیا جاواں بلال تے زبیراں دے وچ دل لگ دے محمد دے پیراں دے وچ دل لگ دے محمد دے پیراں دے وچ راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہ جینا گئے کیا بات ہے جینے کی عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی
راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی، جڑ دل وچ رکھ دینے ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے، جڑ دل وچ رکھ دینے ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے۔ میں تکیا مدینے تے جد پہلی نظر پیندی، میں تکیا مدینے تے جد پہلی نظر پیندی، دل کردا اے ہو جائیے قربان مدینے دے، جڑ دل وچ رکھ دینے ارمان مدینے دے۔ اللہ تیرا کی جاندا ہر سال جے کر دیویں، مولا تیرا کی جاندا ہر سال جے کر دیویں، اینا سارے مومن لئی سامان مدینے دے، جڑ دل وچ رکھ دینے ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے۔ اللہ سانو سارے انو بار بار اپنے گھر دی حاضری نصیب فرمائے، مدینہ پاک دی اللہ حاضری نصیب فرمائے۔ ایک میرے دوست نے انہوں خصوصی دعا واسطے کیا ہے، انہوں واسطے دعا کرنی اللہ تعالیٰ اس بھائی نو اپنے گھر بیت اللہ دا حج عمرہ اللہ رب العالمین نصیب فرمائے، مدینہ پاک دی حاضری نصیب فرمائے۔ اسی طرح مسجد عائشہ دے اندر شعبہ حفظ دی کلاس جاری ہے اور داخلہ بھی جاری ہے، اپنے بچیاں نو شعبہ حفظ دے اندر داخل کرواؤ، اور آئندہ جمعہ انشاءاللہ خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا امانت الرحمن عثمانی صاحب حافظہ اللہ اور میں انشاءاللہ مسجد مدنی شباز ٹاؤن دے اندر پڑھاواں گا۔ سارے ساتھی تشریف لے کے آنا۔